نہیں، پانی دا پانی پا کے پی لئی دا، پلا دئی دا۔ پانی دا تے رولا کوئی نہیں ہیگا اوہدے نا۔ اچھا، بچائیں اپنا ہتھ، بچائیں۔ چھڈ دے، چھڈ دے، تھلے چھڈ، تھلے چھڈ، تھلے چھڈ دے۔ میں چھڈ دتے تے آ لگ پئے کھان ذرا۔ لو جی ویر، اج میں لگا جی بطخاں چھڈن، بسم اللہ پڑھ کے جی۔ ویکھو اج بطخاں کی کیتا، کنے انڈے دتے آ، چیک کردے آں ذرا۔ اوہ نکل گئیاں جی ماشاءاللہ، اوہ گئیاں جی فیر نس گئیاں نیں باہر۔ تہانوں پتہ اے پانی دا جانور اے، پانی چ جانا اے۔ ہاں جی، ادھر بسم اللہ جی، بسم اللہ۔ ظاہری تے مینوں تن ای نظر آ رہے۔ کمال ہو گئی ماشاءاللہ۔ گھاہ نوں گول کر کے نا ویکھو، ایہناں نے اپنا گھونسلہ بنا لیا ہویا۔ لیٹ چھڈی دیاں تاکہ انڈے شنڈے دے لین، ایہناں نوں پتہ چل جائے۔ لو جی ماشاءاللہ تن انڈے دتے نیں تے ایہناں دے وچوں بطخاں میں خیال ساریاں ای پہلی دفعہ انڈے دے رہیاں نیں، کیونکہ جیہڑی پہلی بطخ سی اوہدے انڈے دا سائز تگڑا سیگا۔ ساڈے والی پٹھی وی ہن دین لگی، جیہڑی نویاں آئیاں نیں جناب، ایہہ وی ہن انڈے دین لگیاں نیں۔ تے انڈے ایہناں دے سٹاک کردے آں جناب، انشاءاللہ ایہناں چوں اک بچے کڈھاواں گے۔ واری آ گئی مرغیاں دی، مرغیاں نوں دیکھدے آں، اللہ خیر کرے جی۔ اک تاں کل گھٹ گئی آ۔ چلو چلو، نکلو نکلو نکلو۔ ایہہ تتر وی بول رہیا ہن۔ مرغیاں وی نکل گئیاں نیں۔ اندر ای جا کے دیکھنا پینا۔ اس ٹوکری تے کوئی انڈا نہیں ہیگا، خالی بالکل۔ تے ماشاءاللہ جی اس ٹوکری چ پنج انڈے نیں۔ باہر تاں نہیں کوئی دتا ہویا؟ کئی واری رش زیادہ ہو جائے تے مرغیاں باہر وی بہہ جاندیاں نیں۔ نہیں جی، ایہہ خالی اے بالکل۔ تے ماشاءاللہ جی پنج انڈے اوہ تے تن آہ، اٹھ ہو گئے۔ باقی اللہ خیر کرے، ہجے پھیرا تورا لاؤن گیاں تے ہور دین گیاں انڈے۔ ہن ویکھو تسی مرغی دا تے ایہدے انڈے the size the فرق وی کڈا جے۔ آہ ویکھو، ہلے بطخاں نویاں نویاں دین لگیاں نیں تے جدوں تھوڑے پرانیاں ہو گئیاں، دیکھیو ایہناں دے ہور تگڑے ہو جانے انڈے۔ میں ایداں کردا، سارے جیہڑے نیں ایتھے رکھ دینا۔ ایہہ لو جی بطخاں دے وی تے ایہہ وی سارے انڈے جیہڑے ایتھے نیں، بطخاں چک لواں، فیر رل جانے وچ نہیں تے۔ مرغیاں دے پئے آ، بلکہ اوہ وی چک لواں، کتا کتا ای نہ مڑ کے کھول کے چک لوے۔ انڈے پہلے میں سانبھ لواں سارے۔ ایہہ ویکھیا؟ پانی نہیں ہویا کتنی؟ پانی نال نہیں ہویا، نہیں نہیں، پانی نہیں، پانی دا پانی پا کے پی لئی دا، پلا دئی دا۔ پانی دا تے رولا کوئی نہیں ہیگا اوہدے نا۔ چنگا بھلا نسدا بھجدا پیا سی بچہ۔ ایہہ تے ہن ایکٹیو سی پورا۔ ہاں، ایداں ڈگی جاندے آ تے کٹھے ہوئی جاندے آ۔ ایہہ حساب ہو رہیا۔ ایہہ چنگی بھلی نسدی بھجدی سیگی۔ آہ بگھیاڑی جیہڑی وڈی فیمیل ایہناں نال دی ہویا، ایہناں نال دے بچیاں نوں ای آ۔ دوسرے جیہڑے بچے اوہ ٹھیک ہیگے آ۔ میں کہیا کنا سی؟ ٹھیک اے نا؟ ہاں، ہن تے صحیح ہو گیا۔ ہاں بھائی، ہتھ رکھیں نا ماڑا جیہا۔ باہر کڈھ لا نہیں تے۔ قاسم، باہر کڈھ لا، باہر کڈھ لا، باہر کڈھ لا۔ ہتھ بچائیں اپنا، ہتھ بچائیں۔ چھڈ دے، چھڈ دے، تھلے چھڈ، تھلے چھڈ، تھلے چھڈ دے، تھلے چھڈ دے۔ پہلے تڑفدا رہیا آ، ایہناں نوں تھوڑے طاقت دے انجیکشن لائے سیگے۔ میں کہیا کتے کمزوری پٹھیاں دے کر کے، ہن نال ای ایول دا انجیکشن لاتا الرجی والا جیہڑا۔ ایہہ ایکٹیو وی ساریاں توں پہلے زیادہ بچہ ایہی سیگا۔ اسیں تے پریشان ہو گئے اچانک۔ اک آہ ڈھلا ہو گیا بہتا، ٹھیک اے۔ تے اک دوسرا بچہ جیہڑا اودھر پیا والا، اک تے ایکسپائر ہو گیا نا، ہن کوئی سُرت پھڑی نہیں لگدا۔ اندر رہ گیا کلا، اندر رہ گیا کلا تے اس کر کے بہتا شور کر رہیا۔ نہیں، کوئی سُرت پھڑ گیا اوہنوں نا، ٹیکہ لگا اوہدے نال ہویا سی اوہنوں، تلخی اوہنوں ہوئی سی اوہدے نال۔ ایول لاتا نا نال ای، تے اوہنے ری ایکشن اوہدا روک لیا۔ باقی ایہہ فیمیل جیہڑی آ میرے سامنے چنگی بھلی نسی بھجی پھردی سی، نسی نسی ڈگ گئی۔ ہویا ایہناں بچیاں نوں ای آ جیہڑے آ مکس بچے آ، جیہڑے اوہ دوسرے آ بگھیاڑی، اوہ بچے ٹھیک آ۔ اوہ ٹیکہ لایا نا قاسم طاقت والا، اوہدے نال اوہنوں تڑفنی لگی سیگی، ایول لاتا وے نالے سکون ہو گیا اوہناں دے۔ ہن بھلا کیوں بے چینی چیکاں ماردا پیا کہ باقی سارے باہر آ گئے تے میں اندر آں۔ باقی ہور رولا کوئی نہیں۔ کہندا آپے کہندا ہلکا تے لگیا۔ اوئے اوہ تے ویسے جان ایڈا چھوٹے بچے چ ہلکا نہیں ہوندا ہیگا۔ ہلکا وی 3 مہینے توں بعد جا کے ریبیز دے جرم جیہڑے ایکٹیو ہوندے، ایڈے چھوٹے بچے ہلکا کتھوں؟ اوہ تاں ہن سیٹ نہیں ہو گیا وے؟ کی کنڈیشن سی اگے تیرے سامنے؟ توں تاں ایتھے ای سیگا، ہیں؟ کمبن ڈیا، ہن نسدا بھجدا پھردا۔ ہن اوہنوں ایہہ کہ سارے باہر ترے پھردے آ تے میں ایتھے آں۔ صرف اوہ تڑیا تاں چیکاں ماردا پیا بس۔ منہ وی بند کر گیا، ہن بالکل ٹھیک ہو گیا۔ تاں ای فوری ایول لاتا کہ تاکہ اوہ نا ری ایکشن نہ ہووے دوائی دا، کنٹرول کر لوے۔ فیمیل بگھیاڑی چنگی بھلی نسدی بھجدی، اکدم گئی تے ڈگ گئی۔ اونج ایکٹو آ، گھڑکدے پئے آ۔ ایہہ جیہڑا بہتا ای ڈھلا وا تے آہ اک بچہ جیہڑا وا، ایہہ ایکسپائر ہو گیا اے۔ صبح ٹھیک سیگا، ہن ویکھیا تے آکڑیا پیا آ۔ تے ایہہ جیہڑا آ ڈھلا ہو کے ڈگیا ہویا آ۔ ایہہ فیمیل جیہڑا سٹیبل آ، اک اوہ بچہ زیادہ سٹیبل آ تے اک ایتھے ہور پھردا ہونا بلیک جیہا، اوہ جیہڑا اوہ ٹھیک آ۔ باقی میں کہاں بگھیاڑی جیہڑے دوسرے آ نا، اوہ ایہناں نالوں علیحدہ کر دتے آ، اوہ ایہناں نالوں علیحدہ کر دتے، کیونکہ جیہڑا رولا آیا ایہناں دے وچ ای آیا۔ ایہہ ہن کمبی جاندا تے وائبریشن لگ گئی ایہنوں۔ اوہ تے ٹھیک آ لگدا مطلب ہن۔ ایہنے وی سر چکیا ای ماڑا جیہا۔ ایہنے؟ اوہ جیہڑا ڈگا اے۔ آہ جیہڑا؟ کوئی نہیں، اللہ خیر کرے گا، ہو جان گے انشاءاللہ سیٹ۔ تے اوتھوں اٹھ کے جا کے تے آ جا کے لما پے گیا۔ ایہہ شکر اے کہ اینا تر کے آیا آپ۔ اوپر انڈا تے اللہ کرے لگا کھانے۔ میں دویاں نوں پھڑ کے رکھیا، جے ایہناں نے ایہہ لا دتے نا، ایہناں نے ایہدی چپٹ کر جانا آ۔ اوہنوں کھا لین دے، فیر ایہناں نوں علیحدہ پا دیندے ایہناں نوں۔ اگے نوں کر بھرا تھوڑی سدھی ایتھے۔ آہ دوئی کر بگھیاڑی نال ذرا پہلے۔ سٹ توڑ کے انڈا وچ جی۔ چلو پوری کھچ گئی۔ ہاں بھائی، آہ دو انڈے لیائی میں پھڑ کے سب کو۔ ہتھ پرے کریں ذرا۔ آہ کھا گیا وڈا جیہڑا ہے نا۔ ایہنوں پھڑ لواں، اوہناں دوواں نوں کھلا ذرا۔ دو سٹ دئیے؟ آہ دو انڈے ہور دیو۔ اوہ اندرلے نوں کڈھ کے اوہنوں وی کھلانے اک ذرا۔ اوہنوں اک انڈا پا کے اندر رکھ دینے آں۔ اوہنوں علیحدہ پا دینے آں ایہدے نالوں۔ ایہناں نوں کھا لین دے ذرا، ایہناں دوواں نوں نا۔ آہ نکا جیہڑا آہ جیہڑا ڈھلا نا، ایہہ کھاندا تے اک ہور ایہنوں کھلائیے ذرا۔ سمجھ نہیں آ رہی ہویا کی بچیاں نوں یار۔ وڈے نوں پھڑ لواں تے پورا ای کھا گیا اک انڈا۔ ایہنوں کھان دے، اک اوہنوں پا دینے آں نا۔ کہ تن لیا؟ دو۔ آہ تے ویکھ کے کھا نہیں گیا۔ ابا ایہنوں پھڑ لا، وڈی بگھیاڑی نوں پھڑ لا، اوہ نکے نوں کھان دے۔ ایہہ نسن نوں جاندے کردے کہ جا کے اسیں کھائیے۔ چک لا ایہنوں، اونج ای چک لا، قسم اونج ایہناں کھلونا ایہنوں دس ایہناں نے۔ میں وی ایہنوں آہ دیکھ دتر کے پھڑیا ہویا ایدھر۔ اوہ ماڑکو نے ایہنوں کھا جانا نے مٹھا مٹھا ذرا نا۔ میں چھڈ دتے تے آہ لگ پیا کھان ذرا۔ شکر اے کوئی اندرلا کوئی نا سٹیبل ہو گیا ہن۔ اوہدے تے اک دفعہ جدوں تڑفنی لائی سی نا، سانوں بہتی ٹینشن اوہنے پا تی کہ ہو کی گیا اچانک ایہناں دا۔ دیکھیں، ایہہ وی پچھوں آؤن نوں کاہلا ای آ۔ اوہنوں پتہ نہیں لگا۔ لگ جوگا پتہ۔ اوہدا دھیان اصل ایہناں بچیاں دے وچ اے کہ مینوں وی باہر کڈھو تے میں ایہناں دے نال نساں بھجاں۔ ہن پتہ لگا نا، ایہہ کمبی جاندا اے وی، ہے نا۔ ایہہ ڈاکٹر اے۔ آہو، ڈاکٹر نوں ویڈیو بنا کے بھیجدا نا، ایہدا کمبی جاندا۔ ایہہ بچے آ، ایہہ فیمیل وی چلدی چلدی نا اکدم ایہدا ڈگ پئی۔ ہن ایہنوں انڈا دتا تے ایہہ بہتا نڈھال ہو گیا سی، ایہہ وی ڈگیا سیگا، ہن اٹھ کے کوئی تھلے آ گیا۔ اوہ اندر آ۔ اک ایہہ بچہ جیہڑا ایہدے نال دا وی ایداں ایکسپائر ہو گیا، چنگا بھلا سی آکڑیا تے آکڑ کے تے بس کھاندے پیندے ٹھیک آ، ٹھیک اے۔ ایہنوں ہن انڈا کھلایا، انڈا کھادا، اٹھ کے تریا پھریا آ، ایہنے وی کوئی سرت پھڑ لئی آ۔ باقی ویرو ہن سارے اندر چھڈ دتے آ۔ میں کہیا پانی بھر کے رکھ دینے آں، دروازے لاگے رکھ دئی پانی، اگر کولا پھڑنا چکنا آسان ہووے۔ چلو، انڈا کھلایا، پانی رکھ دتا، نہ کوئی الٹی کر رہیا، نہ کوئی موشن کر رہیا، انج دا کوئی سین نہیں ہیگا۔ لگے ہن پانی پین، انڈے کھلائے ساریاں نوں۔ باقی جیہڑا اللہ دا شکر اے کہ نڈھال سی نا بہتا جیہڑا ڈگیا سی سینٹر والا، اوہ وی اٹھ کے کھلوتا، اوہ وی ترن پھرن لگ پیا۔ باقی جیہڑے بگھیاڑ آ، اوہ علیحدہ کر دتے جیہڑے ٹھیک آ۔ تے ایہہ چاروں جیہڑے آ، مسئلہ ایہناں نوں نہیں بنیا، مسئلہ دوسرے اللہ دا شکر اے کہ اوہ ٹھیک ہیگے، اوہناں نوں نہیں بنیا۔ میں صفائی سفوئی کر کے ہٹے آں گھروں، نالے سالن شالن روٹی شوٹی لے کے آیا۔ ہن پہنچیا تے اللہ دا شکر آ کہ ہن بہتر نیں سارے۔ چھاں تے بیٹھے، اللہ کرے، ماشاءاللہ سارے جیہڑے نیں ٹھیک نیں۔ ایہہ وی قائم اے، جیہڑا بہتا ڈگیا سی، اللہ کرے اوہ وی اٹھ کے کھلو گیا۔ جیہڑا بہتا چیکدا پیا سیگا، ایہہ وی ہن سنبھل گیا کچھ۔ ایہناں نوں باہر کڈھدے آں، فیر اندروں صفائی کردے آں۔ اندر مٹی مٹی پاؤن والی اے، ایتھے وی لپائی وغیرہ کرنی اے ساری، اوہ وی کردے آں، اوہ کل کراں گے۔ بہرحال اوہناں نوں باہر کڈھ کے اندروں صفائی کردے آں ہن۔ تتر وی گندا نا، ایڈی وی گندی آواز نہیں تتراں دی۔ نا، سیٹی مار، سیٹی، سیٹی۔ ساڈی سیٹی وی نہیں وجن ڈئی، کیونکہ بل سکے۔ ہاں، بل سکے، واقعی صحیح گل، سیٹی وی نہیں وجدی۔ ایہہ شروع ہو گیا، شروع ہو گیا، شروع ہو گیا، شروع ہو گیا۔ بولیا، بولیا، بولیا۔ اگے تتری وی بولدی اے، تتری نوں پتا نہیں کی ہویا، تتری وی چپ کیتی اے۔ ہن بولے گا، ویکھو، ہن بولے گا۔ لو جی، ٹائم رہ گیا جی ویرو تھوڑا، تقریباً ہو گئے نیں 5 وج کے تے 38 منٹ۔ تے اسیں وی لگے آں ٹائمو ٹائم بس نبیڑن۔ ایہناں بچیاں رکھ دتا اندر کھان نوں، ٹھیک آ۔ ایہہ بچے لگے آ کھان۔ تے باقی ساریاں نوں واری واری رکھ کے تے ٹائمو ٹائم کم نبیڑیے تے چلیے گھر، کیونکہ افطاری the time ہونے والا۔ ویکھو، ایہہ تے ماشاءاللہ لگے نیں سارے صحیح کھان پین۔ اوہناں بچیاں نوں وی رکھ کے ویکھدے آں اوہ کی کردے نیں۔ تے کھڈے وی ماشاءاللہ اپنے جیہڑے سک گئے آ۔ بارش دا بڑا امکان سیگا، صبح دے وی بدل ہوئے، کل دے وی، تے خشک ہو کے تے انشاءاللہ آہ چیز بننی۔ جداں نہیں خشک ہو کے آٹھر گیا، ویکھو مضبوط ہو گیا۔ تے باقی اجے اندروں جگہ ہجے گلی آ، اندروں خشک نہیں ہویا ہیگا۔ دیہاڑی اک لگ گئی نا دھپ چنگی ہور، تے اللہ خیر کرے اندروں وی تاں خشک ہو جائے گا، ویکھیو ذرا۔ تے فیر ایہدی چھت پانی، کیونکہ جے چھت پا دتی فیر اندروں نمی نہیں جانی ہیگی ایہدی۔ ایہہ لگی اے جی، بلو وی کھان لگا۔ راکی نوں نہیں پایا ہیگا، راکی ہلے رولا پاؤن لگا۔ آہو، آہ لگا ہویا آ۔ ایہدی عادت بھلا کی اے قاسم، ایہنے ادھا کو کھا لینا ای تے مڑ کے ایہنے تھلے روڑ دینا۔ دیکھیں، ایہنے منہ مار کے نا، یا اپنے تھلوں کوئی بوٹیاں باٹیاں کڈھدا، کی کردا، مینوں سمجھ نہیں۔ کل ایہنے اوتھے گیٹ لا کے بنھیا سی، اودوں وی ایہنے انج کیتا سیگا۔ ایہنے اتوں توں کھا لینی، ایہنے تھلوں ایہنے فیر روڑ دینا ہیگا۔ تے وڈے دی سنا کداں، وڈے نوں پایا ای نہیں ہلے، لیا ایہنوں دیکھنا یار، ایہہ کی کردا۔ اوداں تے ماشاءاللہ ایکٹو آ اگے نوں، ٹیل ٹول وی صحیح دے رہیا ہیگا۔ ایدھر ایہناں نوں فوج نوں پتا لگ گیا۔ تو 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 تو، اوئے اک لگدا لما پے گیا، پتا نہیں۔ اوہ لگدا لما پے گیا، ساہ تے لیندا پیا آ۔ آہ تن تے بالکل ٹھیک آ، ساہ لیندا پیا، ویسے پتا نہیں ستا پیا لگدا۔ ساہ لے رہیا، اوہنوں دیکھدے آں کڈھ کے ذرا۔ بلو نوں وی رکھ دتا۔ کھا لا، کھا لا بلو، کھا لا، کھا لا، شاباش، کھا لا۔ ٹائمو ٹائم کھاؤ تے ٹائمو ٹائم اندر وڑ کے بہو بچیاں دے کول۔ شاباش، صحیح اے نا؟ آہ ویکھو، صفائی سفوئی کیتی، ہن سوہنا ہو گیا دام، کیونکہ اگے ذرا ایدھر توجہ توجہ گھٹ ہوندی سیگی، اگے لگے سی کماں کاراں چ۔ اج سارے ایدھر وی صفائی سفوئی کیتی، کیونکہ گھوڑا وی ہن ایہدا کھرلی بنھی اے نا، گھوڑا وی ایدھر ای بنھی، رات وی گھوڑا ایدھر ای بنھیا سی کچی جگہ تے۔ اودھر منڈے آئے نہیں کم کم کرن واسطے، اسیں کہیا شاید آؤن گے کل، کل اوہ آئے نہیں کم کرن لگے۔ فیر وی اسیں احتیاطاً گھوڑا ایدھر بنھ گئے کچی جگہ تے، اودھر کم چ ڈسٹربنس نہ ہوؤگی میں کہیا اوہناں دے۔ تے دوجی گل ایہہ آ کہ گھوڑا تاں کچی جگہ تے سکون نال بہنا ہوؤگا، جھٹ بہہ وی جاؤگا۔ تے پٹھے شٹھے وی اسیں ایدھرلی کھلی دے وچ پا دتے، ایتھے ای بنھ دینا ایہنوں۔ کل وی ایتھے بنھیا سیگا تے اج وی ایتھے بنھ دینا۔ ایہہ وی لگا دیکھیا، درد دی دوا لبھی تے سیٹ نہیں ہو گیا۔ دو دن ٹیکا لایا، کل وی شامیں راتیں لا کے گئے آں۔ ہن ایہہ صحیح کھان لگا ہویا آ۔ ٹائٹ نہیں ہونا؟ ہاں، نہیں، صحیح اے بالکل، ماشاءاللہ ٹھیک اے۔ کل وی صحیح کھادا، اج وی صحیح کھا رہیا۔ پیشاب وی ٹھیک کر رہیا تے پوٹی وی ٹھیک کر رہیا ہن تے۔ ہن پھڑ کے ویکھیں ذرا، اوہ ستا پیا کہ اللہ نوں پیارا ہو گیا، دیکھیں ذرا۔ ہاں، آکڑیا ہویا آ؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ کتے نوں وی کوئی رولا وا۔ آہ جیہڑا آ۔ دیکھیں، دیکھیں گیٹ جی نال لکھ لے۔ بیماری دا۔ ایہنوں وی کمنی چھڑ گئی اے نا۔ بیماری دا وا۔ آہ دے۔ آہ دوئے دوویں ٹھیک اے نا، خاص ایہنے کھادا نہیں ایہنے۔ یار ہن میں ویکھ کے گیا تے چنگے بھلے چاروں کھڑے سی فی الحال۔ آہ دے نا۔ جداں کہ پتہ نہیں ایہناں دے خون دے وچ ای مسئلہ ایہناں دے۔ دوسرے بچے ماشاءاللہ بالکل ٹھیک آ، حالانکہ آہ وی ویکھو صحیح کھا رہے آ۔ ایہہ پچھے ہٹ گیا وا۔ آہ جیہڑا جوڑا وا، اوہ صحیح اے، کھا صحیح رہے آ بالکل۔ اوہ اگے انڈے وی صحیح کھادے ایہناں نے۔ چکن، روٹی، ہر شے وی ٹھیک کھا رہیا بالکل۔ اک دن دے وچ دو بچیاں دی آہ کنڈیشن ہو گئی، ویکھو۔ اوہ تے لگ پیا صحیح کھان نا، اوہ جا کے اوہناں نال رل گیا۔ اوہ تے لگا کھان بچہ۔ پر ایہناں the tension ہو گئی کہ ہنے میں چھڈ کے گیا، چنگا بھلا وا۔ سر ای نہیں تاں چک رہیا ہیگا، بس ہولی ہولی ساہ لئی جا رہیا آہستہ آہستہ۔ پتہ نہیں اچانک بچیاں نوں کی بن گیا۔ ڈاکٹر نوں ویڈیو بھیجی، کہندا کوئی مسکولر پرابلم ای ہونی ایہناں دی، کوئی ہو سکدا وا اوہدے وچ ہووے، کی کہندے ایہنوں اپنا بلڈ لائن دے وچ، کہ بھین بھرا دے یا فیر جدوں انبریڈنگ کرا کے مسل کراس کراندے نیں، کہندے اوہدے وچ انج the problem create ہو جاندی اے۔ ہو سکدا نا کہ مسکولر اوہناں نال کوئی پرابلم ہو گئی ہووے۔ اوہ ویکھو باقی جیہڑے بچے آ، اوہ ماشاءاللہ صحیح کھا پی رہے آ۔ آہ جیہڑا ایہدی کنڈیشن جیہڑی اوہ خراب ہیگی آ۔ اودھروں ٹائم we تھوڑا رہ گیا افطاری دا۔ ایہنوں نا تھوڑا جیہا لیویجن سیرپ پیا وا لیور والا، اوہ دے کے تے ایہناں نوں ساریاں نوں نا سیرپ شیرپ پلا کے ایہناں نوں اندر ای تاڑدے آں۔ دوستو، اج دے ولاگ دا اختتام کردے آں۔ دعا کریو بچے ہیگے نا، تندرستی رب دیوے۔ ٹھیک اے، تہاڈے سامنے اک پہلے ضائع ہو گیا، اک اج دو تے تن جانور ضائع ہو گئے نیں۔ تے شوق دے نال نال کافی جیہڑا نقصان اے، اوہ وی فیر برداشت کرنا پیندا ہیگا۔ ملاں گے نیکسٹ ولاگ چ، اپنے اگلے سلام، اجازت دیو فیر، اللہ حافظ۔